تے منگن والے جیہڑے لوک گھراں چ وڑدے آ، بچے لے جاندے آ، ایہہ اوہ معاملہ بن رہے آ۔ ہو گئی۔ اس توں بعد پنڈ دے وچ اعلان وی کرا تا۔ اک اعلان دنے ہویا سی جس ٹائم ایہہ واقعہ ہویا سیگا، اک اعلان نا ہن شامی کروایا۔ رب نہ کرے کسے دے بچے نوں کچھ ہووے، کوئی نا فوت ہو جاوے نا تے اس بندے دا نا صبر آ جاندا، پر جیہڑا بندہ گواچیا ہویا ہوندا نا، خاص کر بچہ، تے اوہدا نا صبر نہیں آندا ہیگا بندے۔ پاکستان دے وچ اینا کم خراب ہویا پیا نا، ایڈی وڈی مافیا بن چکی ہے نا ایہہ کم۔ السلام علیکم، کی حال میرے ویراں دا؟ امید کردے آں سارے ودھیا ہووگے۔ سٹارٹ کردے آں اج دا نواں ولاگ۔ ولاگ ساڈا ہیگا ایداں وی نا، اج ساڈے پنڈ چ نا اک واردات ہوئی آ۔ اوہ منگن والے آئی آ، اک بڈھی سی، اک بندہ سیگا تے اک بچہ نا گھروں باہر نکلیا تے اوہناں نے بچے نوں اوہنوں پھڑن دی کوشش کیتی، کڈنیپ کرن دی۔ اوہ بچہ رون لگ گیا تے گھروں نا اوہدے نا والدہ اوہدی نکلی ہے تے اوہناں نے نا خیر اوہنوں بچے نوں بچا لیا اس چیز توں۔ تے مڑ کے 5-6 منٹاں بعد اوہناں نے اپنے جیہڑے خاوند سی اوہناں نوں فون کیتا۔ ساڈے رشتے دار ہی آ اوہ، تے اوہ گیا گوا گلیاں گلیاں چ دیکھیا یا آسے پاسے پتہ کیتا، پر کتے اوہناں بندے نے نا لبھے کوئی نہیں۔ تھوڑا وقفہ ملیا تے اوہناں کول سیگا موٹر سائیکل، تے موٹر سائیکل تے نا نکل گیا مڑ کے۔ پنڈ دے وچ نا اعلان وغیرہ کرایا تے ہن اسیں کوئی ساڈی کمیٹی والے بندے سارے جیہڑے نا مل کے اسیں ہن چلے لمبڑدار صاحب کول تے جا کے دیکھدے آں وی نا اوہ کی ڈیسیژن لیندے ایہدے اتے تے کی فیصلہ ہوندا وا۔ ساڈے نال جڑے رہیو، جیہڑا پوزیشن ہوئی اوہ تہانوں فیر ساڈی دساں گے۔ انصر نوں وی کڈھ لے نال۔ ہاں، انصر سر۔ انصر، آ یار نال 2 منٹ۔ ہیں؟ آ جا فیر۔ مننے تو انصر نوں لے کے آئیں گے، سانوں لے آئیں گے؟ چلو، چلو فیر انصر نوں لے کے آنا۔ انصر نوں لے کے آئیں گے۔ ٹھیک۔ تسیں دوویں اکٹھے نہ جایا کرو، تہاڈا نام ملدا آپس دے وچ۔ آواز سمجھ نہیں آندی۔ ہاں۔ انصر جلدی، منا تیرے واسطے کھلوتا۔ ختم ہو جاندا۔ آہ تاں بندے کھڑے۔ اچھا، لائٹ بند توں آیا تے۔ السلام علیکم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ تاں پتہ لگدا بندہ ملے۔ برائے مہربانی، اگر کوئی خیرات وغیرہ منگن والے آؤندے آ تے کوئی دیکھ سوچ کے کسے نوں خیرات دیو، ایہہ نہ ہوئے کہ چلو جی ٹھیک ہے، خیرات دے نال نال ایہہ وی خیرات ہووے۔ تے رہ گیا مسجد چ جمعے والے دن، مولوی صاحب جیہڑے امام صاحب ہون گے، اپنا ٹائم لے لیو تے وعظ کر دیو، تقریر کر دیو وی یار کوئی باہروں اجنبی آدمی آندا، مشکوک آندا، اوہنوں پکڑ لو، اوہنوں کہو بیٹھ جا بھائی۔ ہاں، جیہڑا مستحق ہے، جیہڑا پتہ ہے نا، اوہ لے رہیا، جیہڑی کارروائی کرن والے نیں، باقاعدہ سمجھو گینگ ہوندی، ٹھیک ہے۔ ہاں، اس ایہدے نال ہوندی عورت ہن بچی سی نا، اوہنے اندر جا کے جھاتی مار کے دیکھنا، ٹھیک ہے۔ جے بچی اندر وڑ گئی، کسے نے منع کرنا وی ہاں توں اپنے اپنے بچیاں دا خیال کرو۔ اور ایہہ منگن والے جیہڑے لوک گھراں چ وڑدے آ، بچے لے جاندے آ، ایہہ اوہ معاملات بن رہے آ۔ کل نوں مسائل کھڑے ہون گے۔ اگر کسے نوں کوئی مشکوک آدمی ملدا یا کوئی منگن والا مشکوک ہیگا، اوہ نمبردار دے حوالے کر دو پھڑ کے۔ بس۔ لمبی چوڑی چھوڑ دے۔ ون۔ جا یار، نال لگا پتر، 2 منٹاں چ ہو گیا۔ آرام سے بیٹھیے۔ ادھر آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ۔ ہاں جی، میٹنگ ساڈی ہو گئی ہے۔ میٹنگ کہہ لو یا چھوٹی جیہی پنچایت کہہ لو، وی تھوڑے جیہے نا بندے اکٹھے کر کے نا، خاص کر ساڈی کمیٹی دے، مسجد کمیٹی دے نمبردار صاحب سیگے تے ہور پنج چھ بندے سی پنڈ دے معزز نا اکٹھے کیتے ہوئے سیگے۔ تے گل بات ساری ہو گئی۔ اس توں بعد پنڈ دے وچ اعلان وی کرا تا۔ اک اعلان دنے ہویا سی جس ٹائم ایہہ واقعہ ہویا سیگا، اک اعلان نا ہن شامی کروایا وی پنڈ دے وچ جیہڑے منگن والے آندے آ نا، جنہاں نوں جاندے آ وی جیہڑے لاگے والے پنڈاں توں یا لاگے کوئی قصبہ وغیرہ ہیگا، اوتھوں منگن آندے نا، پر اگے وی آندے رہندے بڑھیاں تے دوجے نوں، اوہناں نوں اپنا صدقہ خیرات دوو تے جیہڑے دوجے ہیگے اوہناں نوں صدقہ خیرات نہ دوو، بلکہ اوہناں نوں پچھو وی کتھوں آئے، کی حساب کتاب سارا۔ خاص کر جیہڑے لوک آندے آ نا لوڈراں تے منگن واسطے یا موٹر سائیکلاں دے پچھے ریڑھیاں بنائیاں ہوئیاں اوہناں نے پراپر، اوہناں تے منگن آندے آ نا، اوہ جیہڑے نا اوہ کم زیادہ خراب کردے آ۔ پچھلے تقریباً 10-15 دناں دے وچ ساڈے پنڈ دے وچوں کوئی تن چار بکریاں وی غائب ہوئیاں۔ ایہہ تے اج بچے والی واردات ہون لگی سیگی، اوہ تاں شکر اللہ دا بچ گیا۔ کوئی رب نہ کرے کسے دے بچے نوں کچھ ہووے، کوئی نا فوت ہو جاوے نا تے اس بندے دا نا صبر آ جاندا، پر جیہڑا بندہ گواچیا ہویا ہوندا نا، خاص کر بچہ، تے اوہدا نا صبر نہیں آندا ہیگا بندے نوں۔ بندہ سوچدا رہندا وی پتہ نہیں وی ساڈا جیہڑا ہیگا نا، جیہڑا وی گم ہو گیا، وی کس حالت چ ہوئے گا اوہ۔ باقی اعلان وی ہو گیا وا، اس توں بعد جمعے تے وی اعلان ہو جائے گا وی پنڈ دے وچ کوئی وی بندہ جیہڑا کوئی منگن والا آندا نا، اوہنوں پچھ سکدا ہاں وی کون آ، وی کدھر پھردا توں، اوہدے کول I D card لے کے وغیرہ چیک کر سکدا ہاں وی، اور چیک کرا وی کتھوں آیا توں، پتہ لگے۔ دوجا خاص طور تے پنڈ والیاں نوں ہدایت کیتی گئی ہے وی جیہڑے آندے نا منگن، ایہناں نوں صدقہ خیرات نہ دوو۔ جو صدقہ خیرات تسیں دینوں ہٹ جاؤ گے نا، ایہہ اپنے آپ ہولی ہولی ہٹ جان گے۔ پاکستان دے وچ اینا کم خراب ہویا پیا نا، ایڈی وڈی مافیا بن چکی ہے نا ایہہ کم منگن والا خاص کر۔ وی ایہدے خلاف ایکشن لینا جیہڑا نا، اوہ وی حکومت نوں یا کسے نوں نا اپنے آپ نال نا سمجھ گلا گھٹن والا حساب بن جاندا۔ ایہہ مافیا نے اینا طاقتور ہو گیا ہویا۔ ایہہ ہٹ ایداں ای سکدا وا وی ایہناں نوں صدقہ خیرات دینی بند کیتی جاوے۔ جیہڑے نوں تسیں جاندے ہو، اپنے رشتے داراں وغیرہ نوں، اپنے آبادیاں دے وچ اوہناں نوں، جیہڑے نوں تسیں جاندے ہو وی غریب ہیگے ایہہ، اوہناں نوں صدقہ خیرات دیو، بجائے ایہدے کہ جیہڑا آندا جی اللہ دے ناں تے، اللہ دے ناں تے دے دیو۔ اللہ دے ناں تے دینا ٹھیک گل آ، پر اس طرح جیہڑا نا کم بہت خراب ہو گیا ہویا۔ اگے پچھے رمضان دے وچ سعودی عرب چ خبر آئی سی کہ وی 4400 اوتھوں بندہ پھڑیا گیا منگن والا، جیہدے وچوں 4000 پاکستانی سیگے۔ ساری عوام نے جو کم جیہڑا نا ایہی رکھ لیا ہویا، لیاؤ جی پیسے لیاؤ۔ اودھر حکومت نے وی ایہی کم شروع کیتے ہوئے آ، بے نظیر انکم سپورٹ آ گئی آ، کدی اوہ 12,000 روپیہ آندا پیا وا، کدی کچھ آندا پیا وا۔ وی کم نہیں کرنا کسے نے وی، صرف نا منگ منگ کے نا اوتھوں اپنا گھر چلانا۔ تے ایسا VIP کم چلاندے آ۔ ایہناں نے اپنیاں کوٹھیاں لئیاں ہوندیاں وا، مارکیٹاں بنائیاں ہوئیاں، گڈیاں رکھیاں ہوئیاں گھراں دے وچ۔ اوداں آہ حالت ایہناں دی۔ جس لوڈر تے منگن واسطے آندے نا پنج پنج چھ چھ جنے، پوری گینگ ہوندی آ، اوہ لوڈر ای 4-5 لکھ دا ہوندا ایہناں دا، بالکل نویں لوڈر۔ باقی اللہ خیر کرے، ایہدے اتے آگاہی مہم چلاواں گے تے نال والے جیہڑے پنڈ آ اوہناں چ وی اعلان کراواں گے وی اپنا نا احتیاط رکھن اس چیز دی، اس توں پہلے کہ کوئی ناخوشگوار جیہڑا نا واقعہ پیش آوے۔ اج واقعہ ہون توں بچ گیا نا تے فیر وی نا اسیں نا مطمئن پھردے پئے آں۔ اگر واقعہ ہو جاندا نا، بہت وڈی نا ساڈے واسطے سمجھو بہت وڈا حادثہ بن جانا سیگا۔ ساڈا اج دا ولاگ ایہہ چھوٹا جیہا سیگا تے اپنا تے اپنے بچیاں دا خاص خیال رکھیو تے امید کردے آں تہانوں ودھیا لگیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو۔ دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔